بسم اللہ الرحمن الرحیم ولا تقربوا الزنا انه كان فاحشة إنه كان فاحشة وساء سبيلا۔ صدق اللہ۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمدان ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگہ دے پیر رب دے حبیب شیما دے ویر اس کائنات دے سردار امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے۔ پیارے بھائیو، خطبہ جمعہ دا بہت زیادہ اجر و ثواب ہے، بہت زیادہ فوائد و ثمرات۔ ایک جمعہ آئندہ جمعہ تک 3 دن فضیلت 10 دنوں دے اللہ پاک گناہ معاف فرما دیں دے۔ رب العالمین نے تمام دنوں نالوں افضل تے اعلیٰ دن جمعہ دا دن بنایا ہے۔ جمعے دے دن نو رب نے بڑی عزت بڑی شان بخشی ہے۔ پیارے بھائیو، اطمینان نہ سکون نہ خاموشی نہ اللہ پاک دی رضا اور رحمت لی تشریف رکھو۔ خطبے تو پہلے آیا ہے جو چاہے، اگر خطبہ شروع ہویا ہے 2 رکعت پڑھ کے جڑا بندہ بیٹھ جائے، خطبہ سنے نماز ادا کر کے واپسی جائے گا، 10 دنوں دے گناہ معاف اللہ پاک اپنی بارگاہ دے اندر حاضری قبول فرمائے۔ 17 جنوری 2025 آج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک بے حیائی بدکاری کا عبرتناک انجام، جو دن رات بے حیائی دی اندر بدکاری دی اندر گناہاں دی اندر اللہ اور ان دے رسول دی نافرمانی دی اندر وقت گزار دے نے، دنیا آخرت اندر انہاں دا انجام کیا ہے، اس حوالے نال کوئی چند گزارشات اپنی اور تواڈی اصلاح لئی۔ اصلاح معاشرہ بڑا اہم موضوع، بڑا اہم پہلو تواڈے سامنے قرآن و حدیث دی روشنی اندر کوئی چند دلائل رکھنا چاہنا۔ آج گندے ڈرامے، گندیاں فلمیں، گندیاں ویڈیو فیس بک یوٹیوب نے ستیہ ناس کر دیتا ہے۔ معاشرے دے اندر بڑی تیزی دے نال برائی پھیل دی جا رہی ہے۔ اللہ پاک ہر مسلمان نو اس بے حیائی برے کماں تو اللہ پاک محفوظ فرمائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ
اس حدیث دے راوی نے آقا فرماندے نے قریش دے نوجوانوں بے حیائی بدکاری تم بچ جاؤ نکاح نو عام کرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنی شرمگاواں تے جسماں دی حفاظت کرو جڑا بندہ اپنے جسم دی حفاظت کرے گا بدلے اندر اللہ پاک انہوں جنت عطا کر دے گا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ بے حیائی بدکاری تو بچے جسم دی شرمگاہ دی حفاظت کرے جنت بھی پکی ہے قیامت والے دن اللہ پاک دے عرش دا سایہ بھی اوندے لی پکا ہے امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں ضمانت دینا جڑا بندہ زبان اور شرمگاہ دی حفاظت دی ضمانت دے رسول اللہ نے فرمایا ایک زبان دوسری شرمگاہ جڑا بندہ گارنٹی ضمانت دیندا ہے میں محمد انہوں ضمانت دینا اللہ پاک انہوں جنت دا داخلہ عطا کر دے گا لوگوں آؤ رب دے وعدے دی طرف رسول اللہ دے وعدے اور ضمانت دی طرف رب دا وعدہ ہے جیڑا بندہ دنیا تے رہ کر کے حضرات بے حیائی بدکاری تو بچے اللہ پاک آخرت نو ذلت رسوائی تو بچا کے انہوں جنت عطا کر دیں گے میری طرف دھیان کرنا بدکاری بے حیائی زناکاری بربادی ہے زنا فنا ہے ان دے نال کر دے اندر محتاجگی ہوندی ہے ذلت رسوائی کر دے اندر فاقہ ہوندہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی مرد ہوئے یا عورت ہوئے جدو بدکاری کردہ ہے خدا دی قسم اس بندے دا ایمان اندے وچوں نکل جاندہ ہے زنا دے وقت بدکاری دے وقت وہ بندہ کافر تے بے ایمان ہو جاندہ ہے اس حال اندر مر گیا سمجھو مرتد مر گیا جہنم دا بالن بنے گا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایمان کرتا ہے یہ اللہ پاک نے پہنایا ہے جدو بندہ بدکاری دے قریب جاندہ ہے اللہ پاک ایمان والے کرتے نو اتار لیندہ ہے کرتا صاحبان بن جاندہ ہے اگر بندہ بدکاری تم بچ جائے کرتا واپسی آ جاندہ ہے اگر بدکاری کر لے کرتا چلا گیا بندہ بے ایمان ہو گیا ایمان والا لباس تے کرتا اللہ پاک نے اس بندے دے اوپروں لا لیا ہے اتار لیا ہے خدا را توجہ فرماؤ تمام مسلمان بھائی انتہائی توجہ دے نال بیٹھو میں اللہ پاک دا قرآن رسول اللہ دا فرمان تو صحاباب دے سامنے رکھ کے حضرات معاشرے دی اصلاح عقیدیاں دی اصلاح ساڈا ایمان ہے رب دا قرآن کردہ ہے محمد دا فرمان کردہ ہے کہو صلی اللہ علیہ وسلم 15واں پارہ سورہ بنی اسرائیل ہے قرآن پتہ کی آمد ہے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے سینے تے قرآن آیا ہے اللہ پاک فرمان دینے والا تقربوا الزنا انہو کان فاحشۃ وساء سبیلا رب العالمین نے فرمایا لوگوں خبردار بدکاری بے حیائی دے قریب نہ جاؤ بدکاری دے قریب نہیں جانا بے شک بے حیائی زنا ایک برا رستہ ہے
ایک کھلم کھلا بے حیائی فحاشی وساء سبیلا، اور بڑا بڑا برا رستہ جے رب العالمین نے بدکاری دے قریب جان تو بھی منع کر دیتا ہے۔ وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشَةً، اے بے حیائی خبردار بے حیائی دے رستیاں تے بھی نہ جاؤ۔ قرآن پاک دا ایک اور مقام سن لو، رب العالمین فرماندے نے، اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی اعلان کر دیو، اللہ پاک فرماندے نے ایمان والے مرد، ایمان والیاں بیبیاں، کل المؤمنین یغضوا من ابصارہم وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ۔ ایمان والے ہو، اللہ پاک فرماندے نے اپنی نظرانوں نیویاں رکھیا کرو، نظرانوں نیچے کر لو، وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، اپنی شرمگاہاں دی حفاظت کرو، ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ، اے دے اندر تواڈے واسطے پاکیے۔ تے جو لوگ دنیا تے کر دینے اللہ پاک باخبر نے، اللہ پاک بیندہ پہ آئے، ان اللہ خبیر بما یصنعون۔ اور اگلی گل سنیاں جے، اللہ پاک نے خواتین اسلام نو فرمایا بیبیو وَقُلِّ الْمُؤْمِنَاتِ یغضضن من ابصارہن وَیحْفَظْنَ فُرُوجَهُنَّ۔ بیبیوں اللہ پاک فرماندے نے اپنی نظرانوں نیچے رکھو، اپنے جسم دی حفاظت فرماؤ، میری طرف دھیان کرنا۔ اللہ پاک دا قرآن جے ایک اور مقام سنو، 18واں پارہ تے حضرات پہلا صفحہ جے، رب العالمین فرماندے نے والذین، آیت نمبر 5 سورہ مومنون جے، والذین ہم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت، الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین۔ فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون۔ اللہ پاک فرماندے نے لوگوں اپنے جسم دی حفاظت کرو، شرمگاہاں دی حفاظت کرو۔ جڑے کامیاب بندے نے، اللہ والے بندے نے، جڑے دنیا آخرت اندر عزتاں پان والے، وہ اپنی شرمگاہاں دی حفاظت کر دینے۔ والذین هم لفروجہم حافظون الا علی ازواجہم او ما ملکت، اپنی بیویاں لی جائز ہے جنہاں نو نکاح کر کے کرے لے آئے ہو، اندے تو علاوہ جسم دی شرمگاہ دی حفاظت کرو۔ جیڑا بیویاں تو علاوہ، میرے رب نے فرمایا اپنی بیویاں تو علاوہ حضرات کوئی اور رستہ اختیار کرے، فَمَنِ ابْتَغَىٰ وَرَاءَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْعَادُونَ۔ وہ حد نالو تجاوز کرن والا بندہ ہے، انہیں کبیرہ گناہ دے اندر قدم رکھ لیا۔ نکاح کر کے، نکاح جائز ہے، نکاح نو عام کرو۔ حضرات جس طرح
رب العالمین نے کھان پین اندر دیکھو نا جی بھوک لگنا پیاس لگنا یہ انسانی فطرت ہے اور اسی طرح جنسی لذت کے بھی انسانی فطرت ہے بھوک پیاس اندر اللہ پاک نے انسان نو کھلی چھٹی نہیں دیتی رب نے فرمایا ہے اے حلال ہے اینو کھانا ہے اے حرام ہے ادھے نیڑے نہیں جانا حلال کیا ہے حرام کیا ہے کھان پین اندر جس طرح پیٹ دی بھوک نو مٹان لئی رب نے حلال حرام دی پہچان کروائی ہے کھلی چھٹی نہیں دیتی جنسی لذت واسطے بھی اللہ پاک نے کھلی چھٹی نہیں دیتی حلال کیا ہے حرام کیا ہے اے رب العالمین نے دسے ہے نکاح کرو بیویاں کرے لے آؤ اے حلال رستہ ہے ان دے علاوہ جیڑا بندہ رستہ اختیار کرے وہ حد نالو تجاوز کرنے والا وہ گناہگار تے خطاکار ہے دھیان کرنا توجہ فرمانا امام الانبیاء محمد الرسول اللہ گج کے کو صلی اللہ درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم میں چند ایک نبی پاک دی احادیث بھی تو اڈے سامنے رکھنا چاہنا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تزکیہ نفس کیتا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی حضرات یہی فرمایا ہے جسم دی حفاظت کرو اور رب کو جنتا حاصل کرو ایک نوجوان آ گیا آمینہ دے لال کل ایک نوجوان آیا آکے آندہ سونیوں صحابہ تشریف فرمانے اے محبوب جی میں بدکاری نہ کرا میں نو سکون نہیں ملدا کلمہ پڑھنا چاہنا نماز روزے دی پابندی کرانگا لیکن میں نو بدکاری بے حیائی دی اجازت دے دیو زنا دی اجازت دے دیو صحابہ حیران ہو گئے یہ کون بندہ ہے یہ کون بندہ آگے ہے جڑا نبی پاک کل بے حیائی تے بدکاری دی اجازت لین لگا میری طرف ایکھنا گلتے آنا سننا آمینہ دے لال فرمان دینے اچھا بیٹھ جاتے گل سن بے حیائی بدکاری تو اجازت لین آیا ہے اگر کوئی بندہ تیری والدہ ماجدہ دے نال تیری امی دے نال ایک کام جن دی تو اجازت لین آیا ہے اگر کوئی اے برا کام تیری امی نال کرے تیرا کی خیال ہے کہندہ توبہ توبہ میں کدی بھی برداشت نہیں کرانگا آقا فرمان دینے جس کام دی تو اجازت لین آیا ہے بلکاری دی اجازت لین آیا ہے اگر ایک کام کوئی غیر بندہ تیری امی دی بہن تیری آنٹی تے خالہ نال کرے اندر جی سونیوں کدی بھی میں برداشت نہیں کرانگا آقا فرمان دینے یہی کام کوئی تیری بھوپی نال کرے کوئی تیری بہن نال کرے تیرے جڑے قریبی رشتے نے انہاں نالے بدکاری بے حیائی کرے اندر سونیوں کدی بھی میں برداشت نہیں کرانگا میرے آقا فرمان دینے اللہ پاک کل ڈر جا جڑا بندہ ثانی ہے رسول اللہ فرمان دینے اللہ پاک قیامت والے دن جہنم دے تندور اندر سٹے گا نیچیوں پیٹ کھلا ہوئے گا اوپروں دا منہ تنگ ہوئے گا اللہ کل ڈر جا جڑا کم دی اجازت تو لینا ہے یہ تو کسے عورت نہ کریں گا وہ بھی تے کسے دی بہن ہوئے گی کسے دی ماں ہوئے گی کسے دی بیوی ہوئے گی یا بیوی بنن والی ہوئے گی آقا فرمان دینے جے تینوں پسند نہیں دوجہ بندہ کیویں پسند کرتا ہے اے نبی پاک نے باتاں فرمائیاں نے اندے سینے تے ہاتھ رکھیاں میرے آقا فرمان دینے اللہم اغفر زنباؤ بطاہر قلباؤ وآسن فرجاؤ اے میرے اللہ اس نوجوان دے گناہ معاف کر دے اندے دل نو پاک کر دے یا اللہ اندے شرمگاہ دی حفاظت فرما انو شرمگاہ دی حفاظت کرن والا بنا دے صحابہ بیان کر دینے آج دے بعد یہ نوجوان گلیاں دے اندر تردہ ہے نظرانی میاں پاکے تردہ ہے انہیں اکھ چک کے کدی کسے والے تک گیا نہیں اے نوجوانوں رب دا واسطہ جی دنیا عرضی ہے بے حیائی دے کمہ تو بچ جاؤ میں نو رب دی قسم ہے جیڑا بندہ بدکاریاں بے حیائیاں کردہ ہے بے
حیائی دا ایک رستہ اپنے گھر دی طرف کھول دیندا ہے. جیڑا باہر جا کے بدکاریاں کردا ہے وہ اپنے گھر دی طرف بدکاری بے حیائی دا رستہ کھول دیندا ہے, رستہ ہموار کر دیندا ہے. اللہ پاک کو ڈر جاؤ. اگر عزت چاہندے ہو پھر اپنے جسم دی حفاظت کرو, اگر شانہ چاہندے ہو جسم دی حفاظت کرو. بدکاری کرن والا, زنا کرن والا ظالم ہے, اپنے آپ تے ظلم کردا ہے, اپنے خاندان تے ظلم کردا ہے, اپنی آن والی اولاد تے ظلم کردا ہے, اپنے رشتہ داراں تے ظلم کردا ہے. جڑی بی بی جڑی عورت زانیہ ہے انہیں اپنے آپ تے ظلم کیتا ہے, غیر شادی شدہ ہے, آن والے خامد تے انہیں ظلم کیتا ہے, ہون والی اولاد تے ظلم کیتا ہے. خدا دی قسم لوگو عزت سے کم دے اندر ہے. اللہ کو ڈریا جائے تے اپنے جسم دی حفاظت کی جائے. آمینہ دل آل جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سچ بولن والا بندہ, وعدہ پورا کرن والا, دیانتدار, اپنے جسم دی حفاظت کرنے والا, نظرہ نیچیاں رکھن والا, کسے تے ظلم نہ کرے. جیڑا بندہ 6 باتاں دی ضمانت دے وے میں محمد انہوں جنت دی ضمانت دینا وا. رسول اللہ فرماندے نے جسم دی حفاظت. ایک اور حدیث سن لو, سلت خمسہا سامت شہرہا حافظت فرجہا واتات بالہا. جیڑی بی بی 5 نمازاں پڑھے, شوہر دی خدمت کرے, اپنے جسم دی حفاظت کرے. آقا فرماندے نے ماہ رمضان دے روزے رکھے, انہاں 4 چیزاں چوں شرمگاہ دے جسم دی حفاظت کریں. کل دن قیامت ہوئے گا, اللہ پاک کس بی بی نو جنت دے وے گا. جنت دے 8 دروازے دے لی اللہ پاک کھول دے وے گا. امیاں اپنے جسم دی حفاظت کر لو. میں قرآن پاک دا ایک مقام پڑھا, گل لمبی چوڑی نہیں, صرف اشارہ کر کے ایک مسئلہ سمجھانا چاہنا. رب دے نبی نے حضرت یوسف علیہ السلام بی بی نے ورگ لایا تے بند کمرے اندے اندر لے گئی. حضرات گل سن, اللہ رب العالمین نے توفیق دیتی. اے رب دی توفیق نال برائی تو حضرت یوسف علیہ السلام بچے. قرآن پتہ کی ہم ہے, اللہ پاک فرماندے نے وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ. وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون. رب العالمین نے حضرت یوسف بن یعقوب علیہ السلام بن اسحاق بن ابراہیم علیہ السلام دا تذکرہ فرمایا ہے. وہ سارا خاندانی نبیاں دا خاندان ہے. آپ نبی, باپ نبی, دادا نبی, پردادا ابراہیم بھی نبی ہے. حضرت یوسف نبی جوانی قدم رکھیا. اے بی بی عزیز مصر دی بیوی, حضرات وقت دے وزیر دی بیوی ہے. بند کمریاں دی اندر لے گئی, 1 2 3 نہیں 7 دروازے پہ در پہ بند نے. تالے لا کے کمریاں دے اندر, بند کمریاں دے اندر لے گئی. سن ذرا تیان جا کے کہن لگی وے یوسف کالا حیت لک مقدی مقاواں. ایک کئی دنہ تو حضرت یوسف علیہ السلام تے ڈوریاں سٹ رہی ہے اور پھسلان دی کوشش کر رہی ہے. آج موقع بن گئے, انہیں دروازے بند کر کے گیا. بے یوسف ادھر آ میرے قریب. حضرت یوسف فرماندے نے بی بی معاذ اللہ دی پناہ انہو ربی احسن مثوایا انہو لا یفلح الظالمون. بی بی کی کر رہی ہے جن دی تو بیوی ہے. وہ عزیز مصر دے میرے تے بڑے احسان
انسان نے میں بددیانتی خیانت نہیں کرنی میں کیوں ظلم کرا اپنی جان تے تواڈے تے کیوں زیادتی کرا اللہ کول ڈر جا میری طرف دھیان کرنا ایک روایت اندر آندا ہے اے بی بی کہن لگی ادھر آ حضرت یوسف فرماندے نے میرا رب ویندا پیا اللہ دی پناہ کول کمرے اندر ایک بت پیا ہے انہیں چادر چکی تے بت دی اتے سٹ دیتی کہن لگی لے میں بند کر دیتا ہے ہن نہیں ویندا پیا حضرت یوسف فرماندے نے بی بی تیری عقل تے پردہ پہ گیا ہے ان دی گل نہیں میں کر رہا میں اس حقیقی خالق مالک دی گل کر رہا جیڑا ہر ویلے ویندا پیا ہر حرکت نوٹ کر رہا ہے جو اسی کر رہے ہیں وہ ویندا پیا اوتے ستاں سمندراں دیاں تہواں دی اندر جو ہو رہے ہیں وہ بھی ویندا پیا اس رب العالمین کولوں کوئی گل چھپی ٹکی نہیں آسمان والے رب دی گل کر رہے ہیں سننا دھیان نال حضرت یوسف علیہ السلام نو اشارہ ہویا اتھوں دوڑ پہ دروازے بند تالے لگے ہوئے نے محدثین آندے نے حضرت یوسف نے دعا کی تھی یا اللہ برائی تو بچا لے حضرت بابا یعقوب نبی بھی نظر آئے اچانک نظر آئے خیال آیا تے ابا نظر آیا انہیں منع کیتا یوسف ویکھی نبیان دے خاندانوں کتے داغ نہ لا دیوی میری طرف دھیان کرنا حضرت یوسف دوڑن لگے نے فرمان دے نے یا اللہ ایک دروازہ نہیں کئی دروازے نے اللہ پاک فرمان دے نے یوسف ایک کئیاں والی ایک در در تے سجدے کرن والی ایک کئیاں والی اندیلی کئی دروازے تو اکو والا تیرا اکو ہی دروازے نو ہاتھ لانا تیرا کام میں اے ستے دروازے جو کھل جان گے جی میں ایک ہی دروازہ کھلے آئے اللہ پاک نے اس برائی تو جناب یوسف نو بچایا بچان والا کون بولو کہا اللہ معاذ میرے آقا فرمان دینے جیڑا بندہ بھی حیائی بدکاری تو بچ جاوے خدا دی قسم دن قیامت نو اللہ پاک اپنے عرش دا سایہ عطا کر دیں گے اور بدلے اندر جنت بھی عطا کر دیں گے سنو دھیان نال اے زلیخہ اے بی بی جناب یوسف نہ گلاں کری جاندی کیا زلیخہ کھیڑن کارن باغ مکان تو سانو یوسف آکھیا اس کی سونے بخشے تے رب اسانو کیا زلیخہ آجز ہو کر سانو پیار تو ساٹا یوسف کیا زلیخہ تائیں سانو پیار خدا دا کیا زلیخہ یوسف میاں نین عجائب نے تیرے یوسف تیری اکھاں بڑیاں سونیاں نے کیا زلیخہ یوسف میاں نین عجائب تیرے یوسف آکھیا خاک ہو جا سن کیا تیرے کیا میرے کیا زلیخہ یوسف میاں حسن من بھانا حسن تیرا من بھانا یوسف آکھیا کی بڑیائی جے قبراں وچ جانا تے بی بی کہن لگی یوسف تیرے دند بڑے سونے تے میں نو بڑے پیارے لگ دینے کیا زلیخہ یوسف تیرے تے دند چمبے دیاں کلیاں یوسف کیا ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں کیا زلیخہ حسن تو ساڑے رحمت چڑیاں لائیاں یوسف کیا ہزاراں سونے دے گئے داغ جدائیاں کیا زلیخہ یوسف میاں
دیو زیارت مینو یوسف آکھیا نظر خدا ول کیوں کر ویکھاں تینو کیوں زلیخا غلام کر کے مل لے آمدے تینو کیوں نافرمانی کردہ دس حقیقت مینو میں تینو مل خریدی ہے غلام بن کے آئے ہیں کہ کیوں میری نافرمانی کری جانا ہے حضرت یوسف علیہ السلام دیاں اکھاں ڈول پہیاں تے کہن لگے یوسف آکھیا جے کر بھائی ویچنا جان دے مینو جے پرانا نہ بیچ دے میں ویندا میرے ابا جی کل کون مینو خرید سکتا سی حضرت یوسف فرمان دے نے یوسف آکھیا جے کر بھائی ویچنا جان دے مینو لینا مل یعقوب نبی تھی کیا توفیق تو انو خوف کران جد وچ قبران دے رات اسانو آوے قبر میری وچ اس دے بدلے آگ بچھائی نی بی بی جس کام دی تو ڈیمانڈ کر رہی ہیں اس عمل دے بدلے کل قبر دے اندر آگ بچھائی جائیں گی قبر میری وچ اس دے بدلے تے آگ بچھائی جاویں نال فریب لے آئی منو تے اندر واڑ زلیخاں چھوڑ پلا میں باہر جاواں تے نہ کر خار زلیخاں جات پیغمبر آپ پیغمبر باپ پیغمبر میرا حق میرے وچ ٹھیک ارادہ تے نہیں زلیخاں تیرا کالم اللہ اللہ پاک فرمان دے نے یوسف پچھنا تیرا کم ہے دروازے تے تالے توڑ دینا میں رب دا کم ہے حضرت یوسف نبی بچے اتھوں دوڑے اللہ پاک نے سارے دروازے کھول دیتے کالم اللہ میں گزارش کر رہے ہیں والذین هم لفروجہم حافظون وہ لوگ کامیاب تے رب نو بڑے محبوب تے پیارے نے جڑے اپنے جسم دی حفاظت کرنے والے تے دن رات جڑے بے حجائیاں تے بدکاریاں دے اندر وقت گزارنے والے آؤ ذرا کوئی دو چار حدیث ہونا دے متعلق انجام کیا ہے بدکار لوگوں کا عبرتناک انجام مسلم بخاری دی روایت ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو پوچھ دینے سونے ہو سب تو بڑا خطرناک گناہ کون ہے کیڑا گناہ ہے اے سننا ذرا تیان نال سب تو بڑا تے خطرناک کبیرہ گناہ کیڑا ہے میرے پاک پیغمبر فرمان دینے سب تو خطرناک کبیرہ گناہ شرک ہے میری طرف تیان کرنا اندھا سونے اور شرک دے بعد دوجے نمبر تے آقا فرمان دینے اولاد نو قتل کرنا اس نیت نال اے اولاد پیدا ہوئے گی انہاں نو روزی روٹی کتوں کھواواں بچے ضائع کروا دینا یا ٹیکے لوا کے انہاں نو ماں دے پیٹ اندر قتل کروا دینا یا دوائی استعمال کرنا یا جم دے مار دینا شرک دے بعد کبیرہ تے خطرناک گناہ ہے جیڑا بندہ اولاد نو اس نیت نہ قتل کرے کہ میں روزی روٹی کتوں پہ انہاں لی تیار کرانگا اتنے اخراجات روزیاں دین والا کون ہے وہ جنہاں دے سر تے نہیں ہوندے مر جاندے نے وہ بھی تے پل جاندے نے نا روزیاں دین والا میرا اللہ اولاد نو اس نیت تے قتل کرنا شرک دے بعد کبیرہ گناہ ہے ان غلطی جی سنیاں جے آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیجے نمبر تے پڑوس دے بڑے حقوق نے اپنے گوانڈ اندر پڑوسیاں دے اندر زنا تے بدکاری کرنا ہمسائے تے گوانڈ دے اندر پڑوسی عورت نال بدکاری بے حیائی منہ کالا کرنا میرے آقا فرماندے نے تیجے نمبر تے بڑا گناہ ہے تیسرے نمبر تے بڑا گناہ سننا ذرا دھیان نال آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ ہمسائے دے اندر بدکاری کردہ بدکاری تے گناہ ہے پاویں دور جا کے کرو پاویں نیڑے کرو بدکاری بدکاری ہے لیکن گل سننا آقا فرماندے نے دور جا کے کسے خیر عورت نہ بدکاری کرے بہت بڑا گناہ ہے تے جیڑا ہمسائے گوانڈ اندر بی بی نال بدکاری کرے میرے آقا فرماندے نے عام 10 عورتاں نہ بدکاری کرن دے برابر گناہ گوانڈن ہمسائی پڑوسی حالانکہ پڑوسیاں دیاں بڑیاں عزتاں تے شاناں تے بڑے حقوق نے انہیں پڑوس اندر منہ کالا کر کے عزت برباد کیتی ہے 10 بیبیاں دے نال گناہ زنا کرن دے برابر گناہ تے میاں ایک زنا بدکاری دا کنا گناہ ہے میرے پاک پیغمبر فرماندے نے جدو بندہ منہ کالا کر دے بدکاری کر دے ایک عورت نال ایک مرتبہ بدکاری کرے خدا دی قسم 60 سال لگاتار دن رات عبادت کرنا ایک پاسے یعنی 60 سالاں دی عبادت ایک بدکاری دی وجہ نال حضرات نیکیاں عبادت ضائع ہو جاندیاں میں ایک مرتبہ زنا کرنا اتنا گناہ ہے رب اتنا ناراض ہوتا ہے 60 سالاں دی عبادت تباہ و برباد ہو جاندی ہے بنی اسرائیل دا ایک بندہ جن نے 60 سال عبادت کی تھی تے انہیں ایک دن بدکاری کر لی اللہ پاک دی عدالت اندر پیش ہوئے میرے آقا فرماندے نے ایک پلڑے اندر ان دی 60 سالاں دی عبادت نو ڈالیا گیا دوجے پلڑے اندر ایک مرتبہ بدکاری زنان کاری نو ایک پلڑے اندر ڈالیا گیا بدکاری والا پلڑا پاری ہو گیا 60 سالاں دی عبادت نیکیاں دیاں ہولیاں ہو گئیاں امیاں جیڑا ایک مرتبہ بدکاری کرے 60 سالاں دی عبادت ضائع تے جیڑا گوانڈ اندر ہمسایاں دی بی بی نہ بدکاری کرے گویا کہ 10 بیبیاں نہ بدکاری کرن دے برابر گناہ اللہ میری توبہ معاذ اللہ استغفر اللہ گل سننا ایک اور حدیث سنو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے آقا فرماندے نے جڑے لوگ اللہ دے راہ دے اندر جہاد کرن جاندے مجاہدین دیاں بیویاں یا جڑے اسلامی سرحد تے بارڈراں تے پہرے دے رہے نے وہ ڈیوٹیاں دے رہے فیملیاں انہاں دیاں کرے میرے آقا فرماندے نے جڑے اسلامی سرحد تے پہرا دین جڑا بندہ انہاں دیاں بیویاں تواڈے واسطے انج نے جویں تواڈیاں سکیاں ماواں نے وہ تواڈیاں ماواں دی طرح نے تے جیڑا بندہ انہاں پہرے دین والے اسلامی سرحد ڈیوٹی دین والے انہاں دی بیوی عورت نہ بدکاری کرے گویا کہ ماں نال بدکاری کرن دے برابر گناہ ہے آمینہ دے لال فرماندے نے کل دن قیامت ہوئے گا ایک اژدہا بہت بڑا اژدہا آئے گا کچھ لوگانو اپنے منہ دے اندر ڈال کے دندانل چبائے گا ایک خطرناک اژدہا ایک قیامت والے دن منہ دے اندر دندانل لوگانو چبائے گا پوچھیا جائے گا یا اللہ اے کون بد نصیب بندے جواب آئے گا گوانڈ اندر ہمسایاں دے اندر زنا بدکاری کرن والے اور اونا لوگاں دیاں خواتین نہ بدکاری کرن والے جڑے لوگ اسلامی سرحد تے ڈیوٹیاں دے رہے سن اتنا بڑا تے خطرناک گناہ ہے معاذ اللہ
اللہ پاک سانو محفوظ فرمائے۔ رب العالمین ہمیشہ رب العالمین قرآن و حدیث نال وابستہ رہن دی توفیق دے، بے حیائیاں بدکاریاں دے رستیاں تو اللہ پاک بچائے۔ کہو آمین، کہہ دو آمین۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جتھے بدکاری بے حیائی جس بستی اندر، جس محلے اندر، جس گاؤں کے اندر لوگ بدکاری بے حیائی کر رہے ہیں اور کھلے عام کر رہے ہیں، قریب ہے کہ رب انہاں تے اپنا عذاب نازل کر دے، اللہ پاک انہاں تے دردناک تے خطرناک عذاب نازل کر دے۔ اے پچھلے 2 ہفتے تو یا 1 ہفتے تو ویندے نہیں پے، امریکہ دا ایک ملک آگ لگ گئی، تباہ و برباد، اور جڑے رب تے باغی تے نافرمان نے انہاں 2 دن پہلے بیان دیتا اسی فلسطین دے فلاں علاقے نو جہنم بنا داں گے۔ رب نے امریکہ دے اس شہر نو جہنم بنا دیتا، اور سپر پاور جڑے لوگ امریکہ نو کہیں دے سن ہوش تے ناخن لو، سپر طاقت صرف اللہ دی طاقت ہے، سپر پاور کہندی بولو صرف اور صرف اللہ رب رحمان۔ آگ دا دردناک رب نے عذاب دیتا ہے، حضرات شہران دے شہر تباہ و برباد ہو گئے۔ رب کو ڈر جاؤ، اللہ پاک دے قہر تو ڈر جاؤ، پتہ نہیں کس موڑ تے کس ویلے، ان بطش ربک لشدید، اللہ پاک دی پکڑ بڑی سخت ہے۔ اے بول رب نو چنگے نہیں لگے، مظلومہ دی رب نے مدد کر کے نشان عبرت بنا دیتا، رہندی دنیا تک تاریخ رقم ہو گئی۔ اچھے بول ایک دن پہلے اچھے بول بولے، دوسرے دن رب نے نشان عبرت بنا دیتا، اور رب دا وعدہ ہے، رسول اللہ نے فرمایا گناہاں تے بے حیائی تے بدکاری دے اندر جڑے وقت گزار دے قریب ہے کہ رب دی انہاں تے پکڑ آ جائے۔ آمین دے لال جناب محمد صلی اللہ درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم۔ اللہم اجرنا من النار، اللہم انی اعوذ بک من عذاب القبر۔ یا اللہ عذاب قبر، عذاب جہنم تو سانو بچا لے، کہو آمین۔ چھڑ بدیاں دا کھیڑا نہیں صدا رہنا جی، چھڑ بدیاں دا کھیڑا نہیں صدا رہنا جی، چھڑ جانی دنیا فانی نہیں صدا رہنا جی، چھڑ جانی دنیا فانی جا قبری پینا جی۔ جد معاشر دا دن ہونا، جد معاشر دا دن ہونا، گنے گاراں اتھے رونا، با ویلا کر کے بھی سونے رب نو منا لے، تو توبہ کر کے سونے رب نو منا لے، تو توبہ کر کے سونے رب نو منا لے، تو توبہ کر کے منگی اوندے کولو معافی، پھر رمین ڈر کے منگی اوندے کولو معافی، پھر رمین ڈر کے۔ گل بڑی کمال سمجھان واسطے اصلاح لئی بڑا پیارا جملہ میری طرف دیکھنا، گل دلو نہ بھلائی میں سچی آکھاں جی، گل دلو نہ بھلائی میں سچی آکھاں جی، اگ دوزخ دی ڈاڈی، اگ جہنم دی ڈاڈی، جڑی مارے لاٹاں جی، اگ مار دی چمکارے، اگ مار دی چمکارے، بیچے سڑنگ قسمت مارے، تو کی لینا سڑک بھی سونے رب نو منا لے، تو توبہ کر کے سونے رب نو منا لے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک دن فجر دی جماعت پڑھی، روزانہ میرے آقا فجر دے بعد پوچھیا کرتے صحابیو اگر کسی نو کوئی خواب آئے تے بیان کرو، پھر نبی پاک اونا خواباں دی تعبیر کریا کر دے۔ ایک دن
لیکن صحابہ نے کیا سونے ہو سانو تے کوئی نہیں تسیں فرماؤ آقا فرماندے نے مینو اج رات ایک خواب آئیے ہن نبی پاک اپنی خواب بیان کر دے میں میری طرف بیان کرنا آمینہ دے لال دی خواب نبیاں دی خواب ایویں نہیں ہوندی وحی ہویا کر دیے انبیاء دی خواب وحی گل لمبی ہے میرے آقا فرماندے نے جبرائیل میکائیل میرے کو لائے تے آ کے کہنے لگے سونے ہو اے محبوب جی آؤ اللہ پاک نے بلایا ہے تے لے کے تر پہ آقا فرماندے نے میں جاندیاں ایک رستے دے اندر آمینہ دے لال فرماندے نے جہنم دے اندر چاتی ماری تے میں دیکھیا ایک تندور بنے ہیں جہنم دا تندور اے اوپر والی سیڑ تو تنگ ہے نیچیوں پیٹ اندہ بڑا کھلا ہے اے دے اندر مرد بھی ننگے عورتاں بھی ننگیاں تے آگ دے پریشر دے نال ننگے مرد ننگیاں عورتاں آگ دے لمبا نال اڑ دے پھر دے تنکیاں دی طرح انج لگ دے جویں جہنم دے تندور دے کنارے تو بار گر جان گے جدو کنارے دے قریب پہنچ دے نے پھر نیچے گر جان دے پھر کنارے دے قریب آگ دے پریشر نال تنکیاں دی طرح اڑ دے پھر دے میں آقا فرمان دے نے جبرائیل ایک کون لوگ نے چیخا مار رہے نے واویلا کر رہے نے ننگیاں عورتاں ننگے مرد جہنم دے تندور اندر جل رہے نے جناب جبرائیل فرماندے نے سونے ہو ایک گندیاں عورتاں گندے مرد بدکار عورتاں تے بدکار مرد اے زنا کرن والیاں عورتاں اور مرد نے اے دنیا تے بے حیائی پھیلان والے دن رات اپنی من مرضی کرنے والے اللہ دینا فرمانی بغاوت کرنے والے رب العالمین نے انہوں جہنم دے تندور اندر سٹ دیتا ہے شیخو پوری رحمت اللہ علیہ مولانا محمد حسین شیخو پوری نے ترجمہ کیتا ہے نبی پاک تھوڑے کو اگان ٹور پہ اتھوں پہنچے تھوڑی جی دور سی ڈٹھا میں ڈونگا ٹویا مثل تندور سی آتش دے نال سارا اندر بھرپور سی شولے آوازاں بھڑکن شور مچاونا پیر حقانی دسے خواب سہاونا پیر حقانی دسے خواب سہاونا اتو منہ تنگ ہیٹوں بڑا کشاد ہے دیکھیں دہشت کھاندہ آدم زاد ہے سڑ دینے او جنہ دی قسمت برباد ہے دوزک دی اگ غضبوں دوزک نو کھاونا پیر حقانی دسے خواب سہاونا اگ دے لمب جدوں زور بچیا اگ دے لمب جدوں زور بچیا مندے عورتاں مرد تائی اوپر اٹھا مندے ہندہ معلوم شاید باہر گر جاؤندے پر اندر ڈگن مجرم پر اندر ڈگن مجرم باہر نہیں آونا پیر حقانی دسے خواب سہاونا ننگے وجود او بے شرم پہ جلدے میں سکے ہوئے بالن لکڑی بانگ پہ بلدے میں روندے ٹائی مارن نیر اچھل دے میں کوئی نہیں دردی جنہیں آن چھڑاونا پیر حقانی دسے خواب سہاونا آمینہ دلال جناب محمد صلی اللہ
علیہ وسلم فرماندے نے میں جہنم دے اندر دیکھیا کچھ لوگ جہنم دی کینچی مرد تے عورتاں دی چمڑی کٹی جا رہی اور سنو نوجوانوں میری طرف دیکھنا میرے بزرگوں آج دا پیغام نوٹ کر لو اور اگے پہنچانا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے عورتاں تے مرداں دی جسم تے چمڑی نو کینچی نال کٹیا جا رہے ہے ایتھے ایک چیونٹی لڑے ماڑی جی چیونٹی جسم تے حضرات او دندی وڈے یا کٹ لوے برداشت نہیں ماڑا جیا کانٹا چوبے برداشت نہیں جہنم دی کینچی دے نال عورتاں دے جسم نو کٹیا جا رہے ہے مرداں دے جسم نو کٹیا جا رہے ہے آقا فرماندے نے من ہاؤلائے جبرائیل اے کون بد نصیب نے جواب آیا سونے ہو اے مرد عورتاں گندے مرد گندیاں عورتاں او لوگ نے جڑے سویرے تیاری کر کے کرے ایک مشن تے ایک شکار کہ میں جا کے عورتاں نو دیکھنا ہے عورتاں دے پیچھے دوڑن والے تے عورتاں بن سور کے کپڑے پہن کے خوشبوواں لگا کے بازار جاندیاں بازار تر پیندیاں تیاری کر کے کہ مرداں نو اپنی طرف مائل کرا مرد تیاری کر کے کوئی کم کاج نہیں بس بازار چلیں گی ہور نہیں تے دو چار موڈے ادھر ماران گے دو چار ادھر ماران گے تے دل پشوری کران گے مجھ کو پھنسا لے یا پھنس جا خدا دی قسم دنیا بھی برباد ہے کل قیامت نو جڑے اس مشن تے کرو تیاری کر کے نکل دینے سنو جس مرشد دا کلمہ پڑھے اس مرشد نے فرمایا جہنم دی کینچی نالے نہ دیاں چمڑیاں کٹیاں جا رہیاں اللہ میری توبہ قصور گناہ جرم کیا ہے کروں تیاری کر کے عورتاں دے پیچھے تے عورتاں تیاری کر کے بن سور کے بغیر پردے تو حضرات بری کپڑے پہن کے خوشبو لگا کے مرداں نو مائل کرن جاندیاں تے مرد ٹک ٹکی لگا کے دیندے بری تے گندی نظر نال جڑا بری تے گندی شہوت دی نظر نال ایک مرتبہ عورت نو ویکھے میرے پاک پیغمبر فرماندے نے کل دن قیامت ہوئے گا سیسا پگلا کے اس مردیاں اکھاں دے اندر ڈالیا جائے اس مردیاں اکھاں دے اندر سیسا ڈالیا جائے تے جڑا اے بڑیاں نو چھونا موڈے لانا تے ہاتھ لگانا تے ٹچ کرنا بازار یہ نو اے مستی تے سمجھ دے شکار سمجھ دے سنو بد نصیبو سنو خدا دی قسم مسلمان جے ایمان دل چاہے تے پھر ذرا دل تے ہاتھ رکھ کے سننا اے عورت نو چھونا تے مس کرنا کتنا بڑا خطرناک گناہ ہے آمینہ دے لال فرماندے نے جیڑا بندہ کسے غیر معلوم عورت نو مس کر دے ٹیچ کر دے ایک لوہے دا کے لوہے ہتھوڑی نالوں دے سیر اندر ٹھوک دیو خدا دی قسم کل سر دی اندر ٹھوکنا دیوار تے لوہے دا کل سٹیل دا کل جمیں گڑ دیو ان دے سر تے دماغ دے اندر کیل نو گڑ دینا بہتر ہے کسے عورت نو مس نہ کرے ٹیچ نہ کرے اتنا بڑا کبیرہ خطرناک گناہ ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر فرماندے نے قیامت دا دن ہوئے گا رسول اللہ فرماندے نے اچانک ایک گندی بدبو جنہیں نیکانو بھی پریشان کر دیتا ہے جنہیں گناہگارانو بھی پریشان گندی غلاظت اتنی گندی پیڑی بدبو میدان معاشر اندر پھیل جائے گی لوگ پریشان ہونگے نیک بھی پریشان نے گناہگار بھی پریشان نے سنت آنال اس روایت راوی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی اس حدیث دے راوی نے اچانک گندی بدبو پھیل جائے گی لوگ توبہ توبہ کر اٹھنگے اے گندی بدبو کدھروں آگئی تے کون نے جواب آئے گا اے زانی مرد زانی عورتاں
گندیاں عورتاں دنیا تے لوکاں دے بستر گرم کرن والیاں راتاں خیر نال گزارن والیاں اے غیر زانی مرد تے زانی عورتاں انہاں دی شرمگاہ چوں نکلن والی غلاظت دی گندی بدبو ہے جنہیں مادہ میدان معاشر اندر تمام لوگاں نو پریشان کر دیتا ہے ایک گندی بدبو بدکار تے بے حیا لوگاں دی شرمگاہ وچوں نکلی ہے سنت نال آمینہ دے لال فرماندے نے ایک نہر غوطہ ہوئے گی صحابہ دے نے سونے ہو نہر غوطہ کیا فرمایا نہر غوطہ وچوں پیالے پر پر کے گند دے شرابیاں نو پہ آئے جان گے جڑا بندہ دنیا تے شراب پیندے سنت نال آقا فرماندے نے ایک شرابی دسانو جہنم لے کے جائے گا شراب پینا اتنا بڑا خطرناک گناہ جے رسول اللہ فرماندے نے ایک شرابی نو لے آندہ جائے گا نہر غوطہ دے وچوں ایک پیالہ گند دا پر کے انہوں زبردستی پلایا جائے گا یہ دو کٹ جان گے پیٹ دیاں آنتریاں پخانے دے راہ کٹ کٹ کے وار نکل جان گیاں پوچھیا جائے گا صحابہ پوچھ دینے سونے ہو نہر غوطہ کے آئے آقا فرماندے نے گندیاں عورتاں بدکار عورتاں دی شرمگاواں دے وچوں نہر چلیں گی یعنی زنا کرن والیاں گندیاں عورتاں انہاں دیاں شرمگاواں دے وچوں جڑا گند نکلے گا ان دے پیالے پر پر کے شرابیاں نو قیامت نو پیا پلائے جان گے قیامت نو اس گند دے پیالے زبردستی منہ نہ لائے جان گے اللہ میری توبہ لوگو ولا تقربوا الزنا قرآن کہہ رہے ہیں خبردار بے حیائی بدکاری زنا دے قریب نہ جاؤ کیا فائدہ جے جمعے پڑھ کے گند کرنا ہے کیا فائدہ جے قرآن پڑھی جانے سنی جانے بدکاریاں کرنیاں نے کیا فائدہ جلسے کرنے نے محفلیں سننیاں نے علماء دے بیان سننے نے قرآن سنی جانے تے بدکاریاں بھی کری جانے نمازاں بھی پڑھیاں پڑھنیاں نے بدکاریاں بے حیائیاں بھی کرنیاں کیا فائدہ میرے آقا فرماندے نے 7 قسم دے لوگ لانتی نے بد نصیب نے جنہاں تے رب دی لعنت اور پھٹکار ہے وہ کیڑے کیڑے 7 بندے میرے آقا فرماندے نے زمین دیاں حداں نو مٹان والے زمیناں پہ لاٹاں دے نشانات ختم کرنے والے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے دوجے نمبر تے غیر اللہ دے نام دا سبا کرن والا اندے تے رب دی لعنت تے رب دی پھٹکار ہے امیاں رب دی لعنت پھٹکار کنا لوکاں تے 7 بندے زمین دیاں حداں مٹان والے غیر اللہ دے نام دا سبا کرنے والے اور تیجے نمبر تے اندھا نبی نہ انہوں غلط رستہ دیڑا دکھاوے اتنا بڑا کبیرہ گناہ ہے اللہ پاک دی اندے تے لعنت تے پھٹکار ہے جا بد نصیبہ ایک نبی نے بندے نو تو غلط رائے پا دیتا چوتھے نمبر تے میرے پاک پیغمبر فرماندے نے والدین نو جڑا گالی دین دے ماپیاں نو گالی دین اللہ پاک دی لعنت تے پھٹکار ہے سننا ذرا دھیان نال اور 5ویں نمبر تے اپنی نسبت ابے دا نام پھلائیں تے غیراں نو اپنا ابا بنائی پھردا ہے اے نسبت اپنے باپ دی طرف موڑ کے دوجے دی طرف کرے ایسے بندے تے رب دی لعنت اور پھٹکار ہے امیاں میرے پاک پیغمبر فرماندے 6ویں نمبر تے جانوراں دے نال بد فعلی کرنا یہ خطرناک کبیرہ گناہ ہے رسول اللہ نے فرمایا جانور نو بھی قتل کرو جانور نال برائی بد فعلی کرن والے نو بھی قتل کرو اس بندے تے رب دی لعنت اور پھٹکار ہے جڑا جانوراں نال بد فعلی کردا ہے اور
اور 7ویں نمبر تے جڑا حضرت لوط علیہ السلام دی قوم عمل کریا کر دی مرد مرد نہ لواتت کرے میرے آقا فرماندے نے اللہ پاک نے ایسے بندے تے لعنت کیتی ہے ایسے بندے تے رب دی لعنت اور پھٹکار ہے سننا ذرا تے آقا میں گل مکان لگا ہوا میرے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ پریشان تے دکھی مجبور ہے اللہ پاک رات نو ایک ڈیوٹی لاندے ملا فرشتے دی اے فرشتہ آواز دیندہ ہے لوگو جے دکھی ہو تے رب نو آواز مارو رب تواڈی دعا قبول کرے گا لوگو آ جاؤ جے رنجیدہ ہو تے غم زدہ ہو رب کو مانگ لو تسی مانگ دے جاؤ رب دیندہ جائے گا میں نو اللہ پاک دی قسم ہے گندیاں عورتاں گندے مرد زانی عورتاں زانی مرد اے رات نو دعا کرن دنے دعا کرن رب کوئی بھی دعا قبول نہیں فرماندہ جے انہاں دی کوئی دعا قبول نہیں بدکاری کرن والا مرد ہوئے یا عورت ہوئے ایمان دے وچوں نکل جاندہ ہے اے بندہ بی بی کافر تے بے ایمان ہو جاندے نے اور میاں ایمان کرتا ہے جڑا بدکاری بے حیائی کردہ ہے اے کرتا اللہ پاک اتار لیندے میں رب العالمین کل ڈر جاؤ میں قرآن پاک دا ایک مقام سنا دینا اللہ پاک فرمان دینے والذین ہم لفروجہم حافظون جسم دی حفاظت کرنے والے شرمگاہ دی حفاظت کرنے والے اللہ پاک فرمان دینے یہ جنتا نو جان گے تھے میں نو بڑے پسند نے اگے فرمایا الا علی ازواجہم الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین اپنی بیویاں نال یہ رستہ حلال ہے اپنی بیوی دے نال میرے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے قرآن آیا ہے فرمایا بیوی نکاح کر کے جنوں کرے لے ہونگا ان دے نال جنسی تعلقات جائز نے حلال نے اور جو میں عرض کیتا کھان پین اندر رب نے آزادی نہیں دیتی جنسی لذت بھی اے بھی ایک بھوک تے انسانی فطرت ہے اے دے اندر بھی رب نے آزادی نہیں دیتی نکاح کرو نکاح نو عام کرو اور اگے فرمایا فامانے بس اتھے لونڈی دا بھی ذکر ہے لیکن چونکہ ہونے اس وقت لونڈی دی کوئی صورتحال نہیں ایک ہی رستہ ہے اور بیوی نکاح کر کے بیوی کرے لے آؤ حضرات میری طرف دیکھنا ادھر دیکھنا قرآن اندر ہے فَمَنِ ابْتَغَىٰ وَرَاءَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْعَادُونَ بیوی تو علاوہ جیڑا کوئی اور رستہ اختیار کردہ ہے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ انہوں فرمان دینے رب حیاء والا ہے حق کل کہن تو رب بھی کبھی نہیں شرمایا رسول اللہ نے بھی شرم نہیں کھاتی حضرت عمر فرمان دینے حق گل کر دیا کرو یہ تو کوئی شرم والی گل نہیں فَمَنِ ابْتَغَىٰ وَرَاءَ ذَلِكَ بیوی تو علاوہ جیڑا بندہ وہ رستہ اختیار کرے گا حد نالو تجاوز کرنے والا اگر جانورانہ بدفعلی کرے گا کبیرہ گناہ ہے مرد نال بدفعلی کرے کبیرہ گناہ ہے ہاتھ نال مستزنی کرے کبیرہ گناہ ہے حضرات میری طرف دیکھنا فَمَنِ ابْتَغَىٰ وَرَاءَ ذَلِكَ اور ایسے حد نالو تجاوز کرنے والے دنیا اندر بھی ذلیل نے آخرت نو رسوا ہو جان گے فَمَنِ ابْتَغَىٰ میرے ہاتھ اندر قرآن ہے کرے ترجمے والا قرآن پڑھ لے آجے 18واں پارہ تے پہلا صفحہ جے اللہ پاک فرمان دینے فَمَنِ ابْتَغَىٰ وَرَاءَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْعَادُونَ بیوی تو علاوہ باقی سارے رستے حرام بیوی تو علاوہ باقی سارے معاملات رب نے حرام تے گناہ انہاں دا دردناک عذاب جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 قسم دے بندے جنہاں
دی طرف رب نظر رحمت نہیں کرے گا، نہ اللہ پاک کلام بھی نہیں کرے گا۔ وہ تین بندے نے کیڑے کیڑے، انہاں تیناں وچوں بوڑھا زانی سفید وال ہو گئے، اجے بھی بابا ٹھرکیے لوگ آندے نے اور بڑھے بارے عشق پیا کرنا جوانی چ نیر پاندا ہوئے گا، اے ایتھے نیر پائے خدا دی قسم اگے قبر دی فکر کر اور میدان معاشر اندر کیڑا منہ لے کے جائے گا۔ بابا انج دیاں گلاں تے مستی کردا ہے، ہسدا ہے، خوش ہوندا ہے۔ بوڑھا زانی ایسا خطرناک کبیرہ گناہ ہے، اے بڑھاپے اندر بھی ٹھڑک تو جڑا بات نہیں ہوندا۔ رسول اللہ فرماندے نے سفید بالاں دا حیا نہیں کردا، اپنی عمر دا حیا نہیں کردا، حالانکہ اللہ پاک فرماندے نے سفید بالاں دا حیا انج جویں رسول اللہ فرماندے اللہ پاک دا حیا ہے۔ بوڑھا بدکار تے زانی دن قیامت دا ہوئے گا، اللہ پاک فرمان کے انہوں دفع کرو، جہنم دا بالن بناؤ، نہ رب ان دی طرف ویکھن گے نہ ان دے نال کلام کرن گے۔ دوجے نمبر تے جھوٹ بولن والا حکمران، تیجے نمبر تے متکبر فقیر۔ امیاں اجے موقع ہی توبہ کر لے، سچے دلوں جے توبہ کر لویں، میرے پاک پیغمبر فرماندے نے رب گناہ بھی معاف کر دے وے گا بلکہ نیکیاں دی اندر تبدیل کر دے وے گا۔ آجا ہن کر لے توبہ سچے دل نال بھائی، آج نہیں تے کل یارا موت ہے سرتے آئی، آج نہیں تے کل یارا موت ہے سرتے آئی۔ اور زندگی دی ٹور بندیا، زندگی دی ٹور بندیا، جانا ہی چھوڑ بندیا، قبراں دے وچ پینا کر لے کچھ غور بندیا۔ اٹھنی ہے میت تیری، اٹھنی ہے میت تیری، ہنجواں دے نال بھائی، آج نہیں تے کل یارا موت ہے سرتے آئی۔ حضرات شیطان ہر جگہ پھایا لا کے بیٹھا ہے، اللہ پاک دی رحمت نال رب شیطان دے ہتھ کنڈیاں تو بچائے۔ سانو تیری پیناواں دی لوڑ مالکا، ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا۔ آمین کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بی بیاں نال علیحدگی اختیار نہ کرو، انہاں نال ایک شیطان ہوندا جے۔ محدثین آندے نے عورتاں دے کسے دوپٹے چادر تے بھی نظر نہ مارو، چادر تے نظر مارن نال بھی شہوت پیدا ہوندی ہے، اتنا پرہیز کرو۔ رسول اللہ نے کیا تزکیہ نفس کیتا ہے، اللہ پاک برائیاں تو بچائے، شیطانی کماں تو بچائے۔ سانو تیری پیناواں دی لوڑ مالکا، ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا۔ سانو پالنا ہے تو، سانو پالنا ہے تو، کیویں جائیے در چھٹ کے تیرے بوئے وچ بیٹھا میں لکیراں کٹ کے، دیواں اکھیاں چوں، دیواں اکھیاں چوں پانی بھی نچوڑ مالکا، ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا۔ ساڈا خالق تے مالک، ساڈا خالق تے مالک تو عرش والیا، ساڈا رازق تے داتا تو عرش والیا، ساڈا جوڑیا، ساڈا جوڑیا ایک ایک جوڑ مالکا، ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا۔ ساڈی معاف تو ہر ایک خطا کر دے، سانو جنت دے ٹکٹ عطا کر دے۔ آمین کو ساڈی معاف تو ہر ایک خطا کر دے، سانو جنت دے ٹکٹ عطا کر دے۔
تیرے خزانے اچ تیرے خزانے اچ کیڑی کوئی تھوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پڑھاواں دیے سانو تیریاں پڑھاواں دیے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا رب العالمین بے حیائی بدکاری برے کم فحاشی والے کم میں تو گناہواں اور برائی والے کم میں تو اللہ پاک سانو محفوظ فرمائے ہمیشہ نیکیاں جمع کرن دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین